حافظ کون ہے بھائی تواڈے چو؟ حافظ کون ہے؟ حافظ تسی حافظ ہو؟ پڑھو نا والعادیات. میں بھی حافظ ہاں, صرف تواڈے کو پڑھانا مطلب ہے بھائی تسی پڑھو. ہاں جی اچھا پڑھو. موریات قدحن فالمغیرات. اے اللہ تعالیٰ نے اسلام دے گھوڑے دیاں شانہ بیان کیتیاں کہ انہاں دے جدو پیر ٹکراندے پتھراں نال تے چنگاری نکلدی, رب کہندا مینوں انہاں چنگاریاں دی بھی قسم. کیا فالمغیرات صبح تے سویرے سویرے جڑے لشکراں وچ جا وڑدے کہاں جی او دی بھی قسم ہے. دسو یار رب اور گھوڑے تی تسی جے ہن تے گھوڑیاں دا دور نہیں نا, ہن تے غوری میزائل ابدالی میزائل تے ابدالی میزائل جدو شوٹ پٹے گا تے رب دیاں قسماں نہیں کھائے گا. کیوں جی جدو خالد ٹینک چلے گا انج کر کے تے رب دیاں قسماں نہیں کھائے گا. تے جدو جو تیارے جناب انج کر کے کرتب دکھاندے ہیں انج ہندو دے گھر